حسین حسن دیوانا مقام کون دسے حسین حسن دیوانا مقام کون دسے جو مصطفیٰ دی ہسی گو دی وچ پلی ہووے خدا اے چاند جہاں تے نبی نبی ہوئے خدا اے چاند جہاں تے نبی نبی ہوئے سویر بن کے سوالی پی عرض کر دیئے سویر بن کے سوالی پی عرض کر دیئے حضور زلف ہٹاؤ کہ روشنی ہووے خدا اے چاند جہاں تے نبی نبی ہووے علی نے جان نے دینا اونوں کدی جنت علی نے جان نے دینا اونوں کدی جنت نہ جس دی نال صحابہ دے دوستی ہووے خدا اے چاند جہاں تے نبی نبی ہوئے میری تمنا حاکم ایو دعا ہے میری میری تمنا حاکم ایو دعا ہے میری قدم نبی دے ہون سا وی آخری ہووے خدا اے چاند جہاں تے نبی نبی ہووے دکھیے دی گل ہو دکھیا جانے تے سکھیے نو کی خبراں او یار جنا دے ہو موت نے مارے او روندے نے تک تک قبراں ہو یار جنا دے ہو موت نے مارے او روندے نے تک تک قبراں اچیاں لمیاں او لال کھجوراں اتے پتر جنہاں دے اے ساوے او یار فرید اوتھے کی وسینا او جتھے یار نظر نہ آوے